اک واری نا اک وڈیرے پیو دا آخری وقت آیا تے اوہ اپنے پتر نوں سد کے تے چابی دتی۔ اوہنے کہیا، "پترا، آہ چابی اے، ایہنوں سانبھ لے۔ جدوں میں اس دنیا توں چلا جاواں گا نا، تے ایہہ تجوری کھول کے تے ایہدے وچ بہت زیادہ خزانہ وے، توں اپنی عیش دی زندگی گزار سکیں گا، اک آرام دی زندگی گزار لیں گا۔ پر ایہہ کھولنی اودوں اے جدوں میں اس دنیا توں چلا جاواں گا۔" اسے طرح ای بنیا، کیونکہ پیو دا بیمار سی، وڈیرا سی، کجھ دناں توں بعد اس دنیا توں چلا گیا، فوت ہو گیا۔ اوہدے کفن دفن دا انتظام کیتا گیا۔ اس توں بعد وقت گزردا گیا، لیکن اوہ جیہڑا نوجوان سی نا، اوہنوں اوہ یاد ای بھل گیا کہ میرے پیو نے مینوں تجوری دی چابی دتی سی۔ اوہ اپنے کم کار چ نس پیا، کیونکہ گھر دیاں ساریاں ذمہ داریاں اوہدے سر تے پے گئیاں۔ نسدا بھجدا رہیا، اپنے گھر دے کم کردا رہیا۔ وقت گزردا رہیا، کدی اوہنوں دیہاڑی لبھ جانی، کدی نہ لبھنی۔ اوہ منگن لگ پیا مجبور آن کے، بئی اوہدے گھر دا راشن وی نہیں سی ملدا اوہنوں، پورا نہیں سی ہوندا جیہڑی اوہنوں دیہاڑی لبھدی سی۔ اسے طرح کافی وقت گزر گیا۔ اوہدا اک دوست باہر گیا سی کسے ملک، اوہ جدوں واپس آیا نا، تے اوہنوں ملن واسطے گیا کہ میرا یار سی، میں ویکھ کے آواں کیسی زندگی گزارن ڈیا۔ جدوں گیا تے ویکھیا تے اوہ منگدا سی پیا سڑک تے کھلوتا۔ ویکھ کے اوہنوں آہندا، "یارا، تیری کیویں دی حالات ہو گئی، کی ہویا تینوں؟" اوہنے کہیا، "بس کوئی پتہ ای نہیں لگدا، کدی روٹی لبھ جاندی، کدی بھکھا سوں جانا۔" اوہ اگوں جیہڑا یار سی، اوہ آہندا، "یار، تیرے پیو نے تے تینوں اک چابی دتی سی تجوری دی، بئی اوہدے چ بڑا خزانہ اے، تے توں کھولی اے؟" آہندا، "نہیں یار، میں تے کھولی نہیں، ٹائم ای نہیں لگا، چابی اسے طرح ای پئی اے۔" اوہدے یار نے ایہناں نوں پھڑ کے زبردستی کھچ کے تے اوہنوں لے گیا بئی گھر چل، اوہ تجوری کھولیے تہاڈے گھر جا کے۔ اوہ آکھے، "نہیں یار، توں مینوں چھڈ آ، آہی ٹائم اے، ایتھوں ہن ای منگیا جانا، جدوں لوک چلے گئے گھراں نوں، مینوں کسے نے خیرات نہیں دینی، میں کھاواں دا کی، پیواں دا کی؟" اوہ اسے طرح نا اوہنے واہوا ترلا ماریا بئی میں نہیں جانا، لیکن اوہ زبردستی جیہڑا سی نا اوہ لے گیا اوہنوں اوہدے گھر۔ جدوں گھر جا کے اوہ چابی لئی، اوہ تجوری کھولی تے ویکھیا تے اوہدے وچ بہت زیادہ خزانہ سی۔ اس توں بعد چ اوہ بڑی اپنی عیش دی زندگی گزارن لگ پیا، کیونکہ اوہدے ہتھ وچ بہت زیادہ پیسہ آ گیا سی، دولت مل گئی سی۔ گل ایہہ دسنی چاہنا کہ اج تسی وی اسے طرح جے، تہاڈے کول وی ٹائم کوئی نہیں، میرے کول وی ٹائم کوئی نہیں، اسی سارے پاگل ہاں جیویں اوہ سی۔ کیونکہ اک خزانے ناں دی تجوری اللہ پاک نے سانوں قرآن پاک دتا اے۔ کیا اسی اوہنوں کھولنے آں؟ کدی دن دے وچ 5 منٹ وی کھول کے اسی اوہنوں ترجمے نال پڑھ لئیے نا، تے ساڈی زندگی جنت بن سکدی اے۔ ساڈے کول بہت وڈا خزانہ اللہ پاک نے بھیجیا ہویا وے، لیکن ایہہ وے بئی ساڈے کول ٹائم ای نہیں لگدا۔ اسی اپنے کماں کاراں چ نسے آں، نفسو نفسی دا عالم اے بئی ہر بندہ اک دوسرے توں اگے لنگھنا چاہندا اے، لیکن جیہڑا اصل خزانہ وے نا، اسی اوہنوں نہیں کھولدے۔ تے باقی میں امید کرنا واں کہ اج توں بعد تسی وی ایہدے تے عمل کرو گے، تے انشاءاللہ اللہ پاک مینوں وی ایہدے تے عمل دی توفیق دوے گا، تے اسی ضرور انشاءاللہ اک دن کامیاب ہوواں گے۔ آمین ثم آمین۔